لوریاں دے کے لال سلاندی، منہ متھا چم فیر جگاندی۔ لوریاں دے کے لال سلاندی، منہ متھا چم فیر جگاندی۔ منگدی یار دعاواں جے، سچ سیانیاں آکھیا لوکو، ماواں ٹھنڈیاں چھاواں جے۔ سچ سیانیاں آکھیا لوکو، ماواں ٹھنڈیاں چھاواں جے۔ پوہ دیاں راتاں جاگ لنگھاوے، پت جدوں تک گھر نہ آوے۔ پوہ دیاں راتاں جاگ لنگھاوے، پت جدوں تک گھر نہ آوے۔ قسم خدا دی ماں دیاں رہندیاں بوہے تے یار نگاہواں جے۔ سچ سیانیاں آکھیا لوکو، ماواں ٹھنڈیاں چھاواں جے۔ سچ سیانیاں آکھیا لوکو، ماواں ٹھنڈیاں چھاواں جے۔ سو سو لاڈ لڈاؤندیاں ماواں، جگر دا خون پلاؤندیاں ماواں۔ سو سو لاڈ لڈاؤندیاں ماواں، جگر دا خون پلاؤندیاں ماواں۔ ساری زندگی مفت چ سجنو دیندیاں نیک سلاماں جے۔ سچ سیانیاں آکھیا لوکو، ماواں ٹھنڈیاں چھاواں جے۔ میں جیہڑا ایہہ شعر پڑھن لگا، میرے بھائی، تیری زندگی دی نجات دا دارومدار جو ہے، اس دے مصداق، اس دا مفہوم پیش کرن لگا۔ ایتھے حدیث دلیل دے دیواں۔ نمازی نوں پچھ نماز کیوں پڑھنا اے، جواب دیوے گا رب راضی ہو جائے۔ حاجی نوں پچھ حج کیوں کیتا ای، آکھے گا رب راضی ہو جائے۔ داڑھی آلے نوں پچھ داڑھی کیوں رکھی، آکھے گا رب راضی ہو جائے۔ عمامے آلے نوں سوال کر کیوں ایہہ سنت تے عمل کیتا ای، آکھے گا رب راضی ہو جائے۔ قاری صاحب نوں سوال کرو قرآن کیوں پڑھیا جے، آکھن گے رب راضی ہو جائے۔ میں افضال بھائی نوں پچھنا محفل کیوں سجائی آ، جواب آؤنا اے رب راضی ہو جائے۔ ہن تسیں دسو کھاں بھئی چول کھان آئے ہو یا محفل دے وچ رب نوں راضی کرن آئے ہو؟ جیہڑا رب نوں راضی کرن آیا اے، ہتھ اٹھا کے بولے رب راضی ہو جائے۔ آمین۔ تہاڈے منہوں نکلیا ہویا جملہ میرا وی بیڑا پار کر دے۔ میرے بھائی، ہر نیکی دا دارومدار، مقصد کی کہ رب راضی ہو جائے۔ رب کیندے تے راضی اے؟ حسنین دے نانے، زہرا دے بابے فرمایا، جیہڑا ایہہ ویکھنا چاہندا اے میرے تے رب راضی اے یا ناراض اے، اپنے ماں پیو ول ویکھ لے۔ جس بندے تے ماں باپ ناراض اے، بھاویں حافظ اے، بھاویں قاری اے، بھاویں عالم اے، بھاویں نعت خواں اے، او یار جو کجھ وی اے، او بندہ اپنے مقصد وچ کامیاب نہیں ہے۔ کامیاب تے او اے جیہڑا جہنم توں بچ کے جنت چلا گیا۔ آخری، ایہہ آخری نہیں، اس توں بعد مقطع ہونا اے، لیکن اس شعر نوں توجہ نال سماعت کر۔ حاجی ہووے یا ہووے نمازی، جنے کیتا ماں باپ ناراضی۔ حاجی ہووے یا ہووے نمازی، جنے کیتا ماں باپ ناراضی، اس بندے نوں دوزخ دے وچ ملنیاں یار سزاواں جے۔ سچ سیانیاں آکھیا لوکو، ماواں ٹھنڈیاں چھاواں جے۔ آخری شعر اور اجازتاں۔ باپ اولاد لئی مرنے مردا، ماں ورگا کوئی پیار نہیں کردا۔ باپ اولاد لئی مرنے مردا، ماں ورگا کوئی پیار نہیں کردا۔ ازمایا اے جاوید عطاری، بھائی بھائیاں دیاں باہواں جے۔ سچ سیانیاں آکھیا اے لوکو،